دعا ہے کہ اللہ رب العالمین اہل اسلام نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے اسوہ حسنہ تے چلنے دی توفیق عطا فرمائے۔ صاحب اور عزیز ساتھیو، نبی علیہ السلام دے جتنے بھی صحابہ نے سارے دے سارے صحابہ دے وچوں سارے دے بارے اہل ایمان دا عقیدہ ہے کہ سب انہاں تو آن والے جتنے بھی لوگ نے انبیاء دے بعد نبی پاک دے ہر صحابی دا شان سارے انساناں نالوں اعلیٰ و افضل ہے۔ اور پھر آپ دے اصحاب دے وچوں او صحابہ بہتر نے جو بیت رضوان والے نے، بیت رضوان دے وچوں او صحابہ اعلیٰ و افضل نے جنہاں بدر دے اندر نبی علیہ السلام دا ساتھ دیتا، اور پھر ان 313 دے وچوں عشرہ مبشرہ اصحاب اعلیٰ و افضل نے، اور پھر عشرہ مبشرہ دے وچوں خلفائے راشدین حضرت ابو بکر اور حضرت عمر فاروق، حضرت عثمان ذو النورین، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اعلیٰ و افضل نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کئی مرتبہ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان ذو النورین، حضرت علی المرتضی رضی اللہ عنہم اجمعین نو جنت دیاں خوشخبریاں دتیاں، جنت دیاں بشارتاں دتیاں نے۔ حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے کولو آپ دے بیٹے سوال کیتا، ابا جی اے تے ذرا دس دیو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے وچوں اعلیٰ کون ہے، افضل کون ہے؟ حضرت علی المرتضی فرماندے نے کہ نبی دے صحابہ دے وچوں سب تو اعلیٰ تے افضل ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ پھر بیٹے نے سوال کیتا کہ ابو جی ابو بکر دے بعد کنہ دا نمبر ہے؟ حضرت علی المرتضی فرماندے نے کہ ابو بکر دے بعد حضرت عمر دا وقت، حضرت عمر اعلیٰ و افضل ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا بیٹا اندے نے کہ میرے دل دے اندر بات آ گئی کہ کدرے میں اے پوچھیا کہ اللہ دے میرے پیارے ابو جان عمر دے بعد کیدا نمبر ہے تے میرے ابو عثمان دا نام نہ لے لین، لہذا میں کہہ دیتا کہ ابو جی عمر دے بعد تہاڈا نمبر ہے، کیونکہ اولاداں دی محبت اپنے ماں باپ نال انوکھی ہوندی ہے۔ بیٹے ہوندی حیثیت نال اپنے باپ نو اعلیٰ و افضل ویکھنا ہر بیٹے دا ایک دلی خواہش ہوندی ہے۔ تے حضرت علی المرتضی فرماندے نے بیٹا عمر دے بعد عثمان دا نمبر ہے، میں تے ایک ادنا جہا مسلمان ہاں،
اللہ اللہ، اور جنہوں اللہ رب العالمین نے مقام دے دیتا ہے، جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے مقام دے دیتا ہے، جنہوں میرے پاک نبی دے اہل بیت نے مقام دے دیتا ہے، جنہوں میرے نبی دے اصحاب نے مقام دے دیتا ہے، اگر اج دے کچھ بدبخت بے ایمان انہاں دے گلے تے شکوے کرن اور انہاں دے ایمان دے اتے شک کرن، لوگوں انہوں اسی مسلمان منن واسطے تیار نہیں، چاہے وہ دنیا دا کوئی بھی بد نصیب انسان ہوئے، جیڑا نبی دے اصحاب دے بارے ذرا بھی کوئی شک رکھ دے، انہاں دے ایمان دے بارے ذرا بھی کوئی اپنے دل دے اندر شکوک و شبہات رکھ دے، وہ بے ایمان تے ہو سکتا ہے، بدبخت کافر تے ہو سکتا ہے، مسلمان ہو سکتا مسلمان نہیں ہو سکتا، کیونکہ نبی دے اصحاب نو اللہ رب العالمین نے معیار حق قرار دیتا ہے۔ اور آؤ نبی دے ان اصحاب دے وچو میں اس مختصر وقت دے اندر نبی دے پیارے صحابی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کرنا چاہنا۔ کون عثمان نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان لے آ چکے ہیں، بچیاں دے وچوں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایمان لے آ چکے ہیں، غلاماں دے وچوں حضرت زید بن حارثہ ایمان لے آ چکے ہیں، عورتاں دے وچوں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ایمان لے آ چکیاں نے، اور مرداں دے وچوں حضرت ابو بکر صدیق دے ایمان، حضرت علی المرتضی دا ایمان، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ دا ایمان، مرداں دے وچوں حضرت ابو بکر پہلے نمبر دے ایمان لے آئے، بچیاں دے وچوں حضرت علی المرتضی ایمان پہلے نمبر دے لے آئے، غلاماں دے وچوں ایمان لے آن والے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ نے، اور چوتھے نمبر تے جیڑی شخصیت نے ایمان لے آندا وہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے، جس وقت کفر میرے پاک پیغمبر علیہ السلام دا مخالف بن چکا ہے، مکے دے لوگ نبی پاک دے مخالف بن چکے ہیں، اپنے بھی مخالف بن گئے، بیگانے بھی مخالف بن گئے، مرداں دے وچوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دوسرے نمبر دے نے، مرد انہوں کہندے نے جیڑا بلوغت دی عمر تو اوپر جا چکیا ہوئے، اور بچہ انہوں لڑکا انہوں کہندے نے جیڑا بلوغت دی عمر تو کم ہوئے، مرداں دے وچوں حضرت ابو بکر ایمان لے آئے نے، اور حضرت عثمان اینا حضرت ابو بکر علی المرتضی تے زید بن حارثہ تو بعد چوتھے نمبر تے حضرت عثمان ایمان لے آئے نے، اور اللہ رب العالمین نے انہاں دے ایماناں دے تذکرے فرمائے، اور اللہ رب العالمین نے انہاں دیاں عظمتاں تے شاناں اپنے قرآن دے اندر بیان فرما دیتیاں نے۔ اللہ رب العالمین نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، کون عثمان نے؟ اللہ فرماتے ہیں والسابقون الاولون، آواز تھوڑی جی کھولو، والسابقون الاولون من المہاجرین، تھوڑی جی کھولو، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔
اللہ رب العالمین فرما رہے ہیں التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ کدھر اللہ رب العالمین میرے پاک پیغمبر علیہ السلام دے ان صحابہ دی عظمت نو اس انداز نال بیان فرما رہے ہیں جنہ میرے پاک نبی دے صحابہ نے میرے پاک نبی دے اتے ایمان لے آندا۔ کدھر اللہ فرماندے نے والسابقون الاولون، سبقت لے جان والے انہاں سبقت لے جان والے دے اندر میرا ابو بکر بھی موجود ہے، میرا عثمان بھی موجود ہے، میرے علی المرتضیٰ بھی موجود نے۔ اللہ فرماندے نے التائبون الحامدون، توبہ کرنے والے کون؟ میرے نبی دے صحابہ، میرے نبی دے صحابہ میرے رب دے اگے گڑ گڑان والے، آوزاریاں کرنے والے۔ کدھر اللہ فرماندے نے محمد الرسول اللہ، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ رب العالمین فرما رہے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ المحمد اللہ دے رسول ہے تے جڑے انہاں دے اتے ایمان لے آن والے انہاں دے ساتھی، انہاں دے جڑے صحابہ نے کافراں واسطے سخت نے، آپس دے اندر نرم دل نے، اور انہاں دے چہریاں دے اتے سجدیاں دے نشان میں توانو نظر آؤں گے، اور اللہ دے فضل دے اللہ دے رضا دے متلاشی میں میں قربان جاواں میرے نبی دے صحابہ دے وچوں اللہ تے افضل جیڑی جماعت ہے میرے پاک نبی دے صحابہ دے وچوں عشرہ مبشرہ دے وچوں خلفائے راشدین دے، اور خلفائے راشدین دے وچوں جس عظیمت دا تذکرہ خیر سن رہے ہو حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان حضرت ابو بکر صدیق نے دعوت دا توحید پیش کیتے، حضرت عثمان رضی اللہ عنہ نے قبول فرمائے، پاک پیغمبر علیہ السلام دے کول آ کے تے اسلام قبول کر لیندے ہیں۔ حضرت عثمان او عظیم مسیح ہے، اسلام قبول کرن تو پہلے بھی حضرت عثمان نے دور جاہلیت دے اندر بھی بڑے اعلیٰ تے بے مثال زندگی گزارے۔ حضرت عثمان حیات پیکر عثمان ہے، دور جاہلیت دے اندر جدو لوگ ایک دوسرے دیاں عزتاں دے دل اٹھے رہے،
حضرت عثمان اس وقت بھی حیات پہ کر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو میں عثمان جنہیں اسلام قبول کرن تو پہلے بھی کدی شراب نہیں سی پیتے لوگو میں عثمان جڑا اسلام قبول کرن تو پہلے بھی جدو لوگ دور جاہلیت دی زندگی گزار رہے میں اس وقت بھی برائی دے قریب تک نہیں گیا لوگو اس وقت میں بد فعلیاں نہیں کیتیاں حضرت عثمان کون عثمان ہے حضرت عثمان اینا اللہ ظرف دے مالک بٹ صاحب اونا دیوانہ صحابہ دا سامنے موجود ہے بٹ سب توجہ کرو گل دے غور کرنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون عثمان ہے حضرت عثمان دے بارے میں مطالعہ کر رہا تھا تے دل باغ باغ ہو گیا عورتاں اپنے بچیاں نوں لوریاں دیا کر دیاں تے لوریاں دیندیاں کیا کر دیاں بیٹا اے میرے بچہ احبکا والرحمن احبا قریش لعثمان اے میرے بچے انج بچے اپنے نو عورتاں لوریاں دیندیاں عرب دیاں عورتاں اپنے بچیاں نو اٹھایا پیار تے محبت دا انداز اس طرح کیا کر دیا احبکا والرحمن اے میرے بچے منو رحمان دی قسم ہے میں تیرے نال انج محبت کرنی احبا قریش لعثمان جویں قریش دے لوگ عثمان نال محبت کریا کردے نے خدا دی قسم عثمان نال تے لوگ اس طرح محبت کر دے ماما اپنی محبت دی مثال عثمان دے نال لوگاں دی محبت دی مثال دے نال تشبیہ دیا کر دیا انہیں اللہ عثمان رضی اللہ تعالی عنہ اسلام قبول کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی رقیہ دا نکاح حضرت عثمان نال کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی رقیہ دے کر دے اندر جان دے نے ویکھیا حضرت رقیہ حضرت عثمان دا سر تو رہی نے حضرت عثمان دا سر تو رہیاں نے تے اللہ دے پاک نبی فرماندے نے بیٹی رقیہ ابو عبداللہ دیاں خدمتاں کریا کر آویگنا میرے پاک نبی نے اپنی بیٹی دی تربیت فرما کے اپنی امت دیاں بیٹیاں نو سبق دے دیتا ہے میرے پاک نبی فرماندے نے بیٹی ابو عبداللہ حضرت عثمان دی کنیت حضرت عبداللہ فرماندے نے بیٹی ابو عبداللہ دی یعنی عثمان دیاں خدمتاں کریا کر بیٹی عثمان او عثمان جڑا میرے صحابہ دے وچوں سب تو زیادہ میرے جدے اخلاق میرے صحابہ دے وچوں سب تو زیادہ میرے مشابہ وے یعنی میرے اخلاق دے نال جس دا سب تو زیادہ اخلاق ملدا ہے او میرا عثمان ہے کیڑی کیڑی گل عثمان دے کرا یا ویکھیے تے اللہ نظر آوے اخلاق ویکھیے تے اللہ نظر آوے میرے پاک پیغمبر علیہ السلام دے اتے جدو ایمان لے آندا میرے پاک نبی نے بیٹی رقیہ دا نکاح حضرت عثمان نال فرما دیتا کفار مسلماناں نو طرح طرح تکلیفاں پہنچا رہے تے پریشان کر رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے حبشہ دے طرف ہجرت کرن دیاں اجازتاں صادر فرما دیتیاں حضرت عثمان نے اپنی زوجہ رقیہ نو نال لیا تے حبشے دے طرف ہجرت کر کے تے چلے گیا میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ویکھیا تے پاک نبی دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ اس روئے زمین دے اتے دوسرا جوڑا جڑا اللہ دے دین دی خاطر ہجرت کرنے والا ہے وہ میری بیٹی رقیہ دا تے عثمان دا ہے اے عثمان تے انہاں دی زوجہ جڑے اللہ دے دین دے خاطر جوڑا ہجرت کر رہے آوے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ
حبشے دے اندر پہنچے کچھ وقت گزر گیا لوکاں نے اتوں تک یہ گلاں پہنچا دیتیاں کہ مکے دے لوگ قریش جڑے نے ایمان لے آ چکے نے حضرت عثمان دوبارہ مکے دے اندر آئے لیکن جدوں مکے دے اندر آ کے ویکھیا اور زیادہ کفار دیاں اہل اسلام تے سختیاں ود گئیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پھر حبشے دی طرف ہجرت کر کے چلے جاندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دے نال پھر مکے تو مدینے دے طرف ہجرت کر کے چلے گئے اس تو دو ہجرت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا جس وقت مدینے دے اندر اہل اسلام پہنچے تے اہل اسلام تے ویکھیا تے سخت بڑے دن بڑے سخت نے مسلماناں دے واسطے پین واسطے میٹھا پانی پین دے قابل پانی میسر نہیں ایک یہودی دا کنواں او پانی فروخت کریا کردا تے جڑے مسلمان ہجرت کر کے گئے نے مالو زر تے کاروبار مکے دے اندر چھڈ کے تے اسلام بچا کے مدینے دے اندر چلے گئے میرے پاک نبی نے مسلماناں دی مشقت نو ویکھیا میرے پاک نبی فرماندے نے کون جیڑا بیر روما لے کے تے وقف مسلماناں دے واسطے کر دے گا میں اللہ دا نبی انہوں جنت دیاں خوشخبریاں تے جنت دیاں بشارتاں دینا حضرت عثمان گئے اس یہودی نو جا کے کہن لگے اے یہودی گل اے وے میں بھی تیرے نال مل کے کاروبار کرنا چاہنا کہن لگا اے عثمان کنی رقم دیویں گا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے ہاں ذرا گل دھیان نال سنن دے قابل ہے فرماندے نے یہودی نو اے گل اے وے کہ کنواں مینوں ویچ دے آندا میں نہیں ویچنا چاہنا آندا میرا یہی ذریعہ معاش ہے حضرت عثمان فرماندے نے رل کے تجارت کر لینے ایک دن تو ویچ لیا کریں تے ایک دن واری میری ہوئے گے کہن لگے کہ جیڑی رقم تو منگے گا منہ منگی رقم ہی دے دیواں گا انہیں 34 یا 35 ہزار درہم دا مطالبہ کیتا میرے عثمان نے او دے منہ منگی رقم انہوں دے کے آکے آندے نے اللہ دے نبی جی ایک خوشخبریاں مسلمانوں سنا دیو کہ بیر روما عثمان نے خرید لیا ہے لیکن اس طرح کہ ایک دن یہودی دیواری ہوئے گی ایک دن عثمان دیاں واریاں ہون گیا جس دن عثمان دیاں واریاں ہون گیا عام اجازت نے او تو پانی کھلا پر لیا کرن کوئی پائی پیسہ وصول نہیں کیتا جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام بڑے خوش ہوئے حضرت عثمان دعا دیتیاں جنت دیاں بشارتاں دیتیاں کہ مسلماناں دے واسطے پانی دا مسئلہ حل فرمایا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ایک ویلا ایسا بھی آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک وقت پھر چندے دا اعلان کر دیتا آپ فرماتے نے مسجد نبوی دی جگہ تنگ پہ گئی ہے انہوں وسیع کرنا کون جیڑا نال دا مکان لے کے تے وقف کرے گا لے آؤ نا چندہ لے آؤ نال دا مکان لے کے مسجد دے اندر شامل کر کے مسجد دے توسیع کر دیتے جائے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھے جا کے تے انہاں دے نال مکان والیاں دے نال سودا طے کیتا 50,000 درہم دا خرید کے اللہ دے پاک نبی نو فرماندے نے اللہ دے نبی جی چندہ کٹھا کرن دیاں ضرورتاں کوئی نہیں ہے اللہ دے نبی جی چندہ کٹھا کرن دیاں ضرورتاں کوئی نہیں سنو عثمان دے منن والے ہو پیسے پیسے دے خاطر اللہ دے دین تو دور ہٹن والے ہو آدھے کو اسے کنہ دے منن والے حضرت عثمان کی کہہ رہے ہیں اللہ دے نبی چندہ کٹھا کرن دیاں ضرورتاں کوئی نہیں تو ساڑھے ہاں جے کدی اپیل ہو جائے نا مسجد واسطے اندر مولوی نو اور کام بھی کوئی نہیں جیباں والے تکدے رہ جاندے نے تے خدا دی قسمیں ویکھن دے اندر ہوندا ماڑے ماڑے اگے ود جاندے پیسے والے بس مسیتے چدرا کردے رہ جاندے نے
تے ماڑے ماڑے خدمت کر جاندے نے، اے مقدر دے سودے نے۔ ویگ عمل کر عثمان دی سیرت آلیا اپنی زندگی دے اندر حضرت عثمان دی سیرت نو میرے پاک پیغمبر علیہ السلام بڑے خوش ہوئے نے۔ میرے پاک نبی فرماندے نے عثمان دعاواں دے رہے نے۔ ایک موقع ہور بھی آیا، جیش الاسرا اسر تبوک دا موقع، تبوک دا موقع بڑا سخت معاملہ ہے۔ ہرکل نے اعلان جنگ کر دیتا ہے، کہنے لگا کہ لوگوں کٹھے ہو جو مدینے تے چڑھائیاں کرنی آنے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہوتی کی جرت ہے او مدینے تک اسی پہنچانی نہیں دیواں گے، اسی جا کے او دے اتے خود جا کے چڑھائی کران گے۔ اللہ کرے اللہ اہل اسلام نو وے نبی پاک دے نقش قدم تے چلا دے۔ اج جڑے فلسطین دے حالات ہوئے نے خدا دی قسمیں اہل اسلام تے موجود نے، پر غیرت ایمانی ختم ہو چکی ہے، جرت امانی ختم ہو چکی ہے، دولت دے بے حسی نے اے اہل اسلام دے وچوں اسلام والی حیا ختم کر دیتی ہے، اسلام والی غیرت دا خاتمہ کر دیتا ہے۔ اللہ کرے ساڈے اندر بھی اسلامی حیات تے غیرت تے جرت تے دلیری آ جائے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ وائی ہرکل نو جرت کیویں ہوئی ہے، مدینے دے اوتے حملہ کرن دیاں تیاریاں کرن دیا، چلو چل کے او دے نال مقابلہ کرنا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے تیاریاں پھڑ لیاں۔ میرے پاک نبی منبر دے اوتے تشریف لے آئے نے، آپ فرماندے نے لے آؤ بھائی سفر بڑا طویل ہے، موقع تے بڑا سخت ہے، گرمی دے حالات نے بڑی سخت گرمی تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کون صحابہ فصلاں تیار نے، فصلاں تیار نے، کٹن دا بھی ٹائم ہے، پر میرے پاک نبی دے صحابہ نے ذرا بھی یہ بات نہیں اگے رکھے۔ اللہ دے نبی جی فصل تے کٹ لین دے ہو، میرے پاک نبی دے حکم دے اتے لبئی کہہ کے تے میرے پاک نبی دے نال جنگ واسطے چل پیندے نے۔ پیروں ننگے پیٹوں بھکھے، کون نبی دے صحابہ؟ پیروں ننگے پیٹوں بھکھے، پیروں ننگے پیٹوں بھکھے، میرے پاک نبی علیہ السلام دے نال جا رہے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے چندے دا اعلان فرمایا۔ میرے ابو عثمان اٹھے آندے نے اللہ دے نبی جی 100 اونٹ میں عثمان دے طرفوں لکھ لو۔ اللہ دے نبی فرماندے نے اور ضرور تانے، عثمان فرماندے نے اللہ دے نبی 100 اور لکھ لو۔ میرے نبی فرماندے جا رہے نے، حضرت عثمان لکھاندے جا رہے نے، میرے پاک نبی نو فرماندے نے اللہ دے نبی میں عثمان دی طرفوں 100 لکھ لو۔ میرے پاک نبی نو 900 اونٹ میرے عثمان نے دے دیتا۔ میرے پاک نبی فرماندے نے اور سواریاں دی ضرورت ہے، عثمان فرماندے نے اللہ دے نبی میں عثمان دی طرفوں 100 گھوڑا بھی ہو جائے گا، 1000 سواری۔ میرے کلے عثمان نے میرے پاک نبی دے حکم تے لبئی کہندے اسلام دی سربلندی دے واسطے، دین دی سربلندی واسطے راہ جہاد دے اندر دے دیتا۔ میرے پاک نبی نو اے فرماندے نے اللہ دے نبی جے انہاں دے اُتے جیڑا پلان تے رکاب آئے گے، جو سو سامان انہاں سواریاں دے واسطے چاہیے دے، حتیٰ کہ رسی نکیل بھی وہ بھی میں ذمہ عثمان دے ہوئے گے رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ کچھ نقدی دیاں بھی ضرورتاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی اے بات سن کے حضرت عثمان گھر دے اندر جاندے نے، کرو جا کے 5.5 کلو سونا، کنا 5.5 کلو سونا، ساڑھے ورگا بندہ جے ایک تولے تو پریشان ہے،
5.5 किलो सोना ले आके मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे चोली दे अंदर रख देंदे ने ते मेरे पाक नबी ने इंज सज्जे हथ च फड़े है सज्जे हाथ तो कदी खब्बे हाथ वल कर रहे ने कदी सज्जे खब्बे तो सज्जे वल फर्म कर रहे ने नाल फरमा रहे ने मा जर्रा उस्माना मा अमिला बादल यौम उस्मान प्यारे अज जेड़ा तू अमल कर दिता है अज दे दिन दे बाद तू कोई अमल भी ना करे ते तेनू कोई भी नुकसान नहीं पहुंचा सकता। मतलब की है कि उस्मान प्यारे अज दे बाद तू कोई अमल भी ना करे ते तू जन्नती है। कौन? उस्मान रज़ी अल्लाह ताला अन्हु। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते एक वक्त ऐसा आया कि हिजरे दा दूसरा साल है मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे उत्ते ओ कुरैशे मक्का उन्होंने जंग बर्पा करन दे इरादे कर लै। मेरे पाक नबी भी सहाबा नू लैके ते जा रहे ने। मेरे पाक नबी ने बदर दा ऐलान फरमा दिता है। हजरत उस्मान में बदर दियां तैयारियां फरमा लियां ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने उस्मान प्यारिया तेरी ज़ौजा रुकैया बीमार है तू ओदियां तीमारदारियां कर मैं जिस हाल दे अंदर भी होवांगा मैं तेनू अपना बराबर दा शरीक समझांगा। वाह उस्मान तेरियां अजमतां तो कुर्बान जाइए। दूसरे सहाबा बदर दे अंदर जाके जंग लड़ के ओ अजमत ओ मुकाम पाया ओ अल्लाह दे हाँ फजीलत पाई जेड़ी हजरत उस्मान ने अपने घर दे अंदर रह के ते अपनी बीवी रुकैया दे देखभाल करके ते फजीलत पाई है। क्योंकि जिन्हां ने जंग दे अंदर शिरकत की थी उन्हां भी हुक्म नबी दा मन्निया ते हजरत उस्मान ने रुकैया रज़ी अल्लाह अन्हा दी देखभाल की थी उन्हां भी हुक्म नबी दा मन के की थी ते जिन्हां नबी दा हुक्म मन्निया अल्लाह रब्बुल आलमीन ने उन्होंने अजमतां अता फरमा दित्तियां। मेरे पाक नबी अपने 313 सहाबा नू लैके बदर दी तरफे जा रहे ने पेटो भूखे पैरों नंगे ते गल दवाले लीरा। हालत की है पाक नबी दे सहाबा दी पैरों नंगे पेटों भूखे ते गल दवाले लीरा। नाल नबी दे नठ दे जामन कारण जंग शरीरा। मेरे पाक नबी दे सहाबा बदर दे तरफे जा रहे ने उधर मुनाफिकीन तरह तरह दियां गल्लां पे करदे ने आंदे ने अबू जाल दे साथियां ने मुहम्मद ते ओदे साथियां नू वापस नहीं आउण देना। इस तरह दियां गल्लां मेरे पाक नबी दी बेटी हजरत उस्मान दी बीवी रुकैया उन्हां दे कन्ने में पहुंच जांदियां ने ते हजरत रुकैया बीमारी दे अंदर मुब्तला ने। हजरत उस्मान नू कहदियां ने उस्मान जाओ ना जाके मेरे अबू दियां ते मेरे अबू दे सहाबा दियां खैर खबरां ते लैके आओ ना। बेटियां वाले पता देना बेटियां माँ प्यो दे नाल किन्नियां मुहब्बतां करदियां ने बेटियां माँ बाप दे नाल किन्नियां प्यार करदियां ने ते मेरे पाक पैगंबर दी बेटी हजरत रुकैया हजरत उस्मान नू बार बार कहदियां ने उस्मान जाओ ना मेरे अबू दियां खबरां लैके आओ मेरे अबू दे असहाब दियां खबरां लैके ते आओ ना। मुनाफिकीन बड़ियां परेशान कुन गल्लां पे करदे ने। हजरत उस्मान जांदे आके कहंदे रुकैया अजे तक ते कोई खबर नहीं फैसला हो जो रब्बुल आलमीन करना चाहते टाल कोई नहीं सकदा। फैसला ऐसा उधरों अल्लाह ने पाक पैगंबर अलैहिस्सलाम नू बदर फतह अता कर देते
بدر دی فتح نصیب فرما دیتے تے ادھروں بیٹی اپنے ابو دا راہ تک دے اپنے خال کے حقیقی نو جا مل دیے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی رقیہ وفات پا جاندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام مدینے دے اندر پہنچے جس وقت پاک نبی مدینے دے اندر پہنچ رہے ہیں تے لوگ استقبال واسطے جا رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نظرہ بار بار مجمع دے اتے پھیر دینے تے مجمع دے وچ ایک بندہ سمجھ گیا کہ میرے پاک نبی عثمان نو تک رہنے اللہ دے نبی کنہ نو ویکھ رہے ہو اللہ دے نبی فرماندے نے میرا عثمان نظر نہیں آ رہا دسن والے دسیا اللہ دے پاک نبی جی تواڈی بیٹی رقیہ وفات پا گئیاں نے تے عثمان انہاں دی تدفین دے اندر مصروف نے میرے پاک پیغمبر علیہ السلام اوتھے بقیع دے قبرستان دی طرف چل پیندے نے بیٹیاں دے درد بیٹیاں دیاں وفاتاں اولاداں دے دکھ تے اولاداں دے صدمے ماں پیو نو وقت تو پہلے بڑا پے دے اندر لے جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام بقیع قبرستان دی طرف چل پیندے نے عمر بھی نال چل پیندے نے تے ویکھیا عثمان زارو کے تار پاک نبی نو ویکھ کے تے رو پیندے نے او گجرا والے دے باسیا پتہ ہی نہ بندہ دکھی ہوئے تے بندے نو او دے محبت کرن والا مل جائے تے بندے دا دل کردا سینے نال لگ کے دو آنسو بہا کے اپنا صدمہ ہلکا کر لیا جائے میرے عثمان زارو کے تار پاک نبی نو ویکھ کے رون لگ پیندے نے تے میرے پاک نبی حضرت عثمان نو تسلیاں دیندے فرماندے نے عثمان یار کیوں پریشان ہے اللہ دے نبی جی ایک دے اب میرے بیوے فاروقیہ وفات پا گئے او دے وفات دا صدمہ دوسرا اے دکھے کہ لوگ پہلو کیا کر دے سن نبی دا دماد عثمان جا رہے ہیں میں جا رہا ہوں دا لوگ ویکھ کے کیا کر دے نبی دا دماد عثمان جا رہے ہیں میں آندے نو ویکھ کے آندے نبی دا دماد عثمان آ رہے ہیں اللہ دے نبی اس رشتے دے ٹوٹن دا بھی صدمہ میرے پاک پیغمبر علیہ السلام نے تے حضرت عثمان پہ گلاں کر دے نے اللہ نے فرمایا جبریل جا جا کے میرے نبی نو فرما دے کہ میرے نبی عثمان نو تسلیاں دے وہ تے میرے حکم نال اپنی بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال پڑھا دیو میرے نبی فرماندے نے عثمان پریشان نہ ہو میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال پڑھا دینا میرے عثمان دے نال ام کلثوم دا نکاح پڑھا دیتا گیا ام کلثوم دا نام اصل امیہ سی وہ کنیت ام کلثوم تے ام کلثوم دے نام تے معروف ہو گئیاں میرے پاک نبی نے ام کلثوم دا نکاح پڑھا دیتا ایک وقت ایسا بھی آیا 9 ہجری حضرت ام کلثوم میں وفات پا گئیاں حضرت عثمان میرے پاک نبی دے عثمان پھر پریشان ہے میرے پاک نبی فرمان نے یار عثمان تے فیصلے رب دینے میں محمد دیاں 40 بیٹیاں میں اگر ہوندیاں ایک ایک کر کے وفات پاندی جاندی میں تیری نکاح اندر ہی دیندا جاندا انہیں خوش نے میرے پاک نبی حضرت عثمان تے انہیں راضی میرے پاک نبی حضرت عثمان تے انہیں میرے پاک پیغمبر علیہ السلام راضی نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک وقت آیا حضرت فاطمہ تے حضرت علی المرتضی دی شادی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کول ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہ جاندے نے آندے نے ابو علی یار شادی کیوں نہیں کر لیندا حضرت علی فرماندے نے کوئی رشتہ ہوئے تے میں شادی کر لواں گا حضرت ابو بکر تے عمر آئے کیڑے در تے پاک نبی دے در تے آ کے آندے نے اللہ دے نبی جی اسی فاطمہ دے رشتے واسطے آئے ہیں اللہ دے پاک نبی فرماندے نے رشتہ کیڑا ہے فرمایا اللہ دے نبی علی دے رشتے واسطے آئے ہیں اللہ اکبر رشتہ کیدا ہے علی دا
تے لین کون آیا؟ ابو بکر تے عمر. تے بعض بدبخت لوگ نے انہوں نے ویری ویری بنا کے پیش کر دیتا ہے، ایک دوسرے دشمن بناتے تلے نے. او خدا دی قسم جے ایک دوسرے دے دشمن ہوں دے تے رشتہ علی واسطے فاطمہ دا نام لینا ہوں دے. اور بدبختا محبت علی دی دعویٰ کرنا ہے، فاطمہ دی محبت دا دعویٰ کر کے اس آڑ دے اندر ابو بکر و عمر نو گالیاں دینا. اویا ویلا احسان ابو بکر تے عمر دے جنہاں نے حضرت علی نو فاطمہ دا رشتہ لے آ کے دیتا ہے رضی اللہ تعالی عنہم اجمعین. میرے نبی فرماندے نے جاؤ علی نو کہو شادی دیاں تیاریاں کر لے. حضرت ابو بکر عمر جاندے نے علی یار مبارک کوئی رشتہ طے پا گیا ہے، ہن کوئی لحاظ سامان خریدنا ہے، شادی دیاں تیاریاں کریے. حضرت علی فرماندے نے میرے کول تے کوئی سامان نہیں، کوئی پیسہ ہی کوئی نہیں ہے، ایک میرے کول قمیض زیرہ جیڑی کہ جنگ واسطے میں پانا وا، اور ایک تلوار جہدے نال جہاد کرنا. حضرت ابو بکر عمر فرماندے نے لیا اینوں ہی بازار دے اندر جا کے تے فروخت کر دینے آ. حضرت علی دی قمیض وی لئی تے تلوار وی لئی. جا دروازہ کھٹکھٹایا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جا دروازہ کھٹکھٹایا. عثمان آئے. خیر ہے ابو بکر عمر؟ فرمایا عثمان علی دی شادی ہو رہی ہے، مبارک ہوئے. خیر مبارک. میرے ال کیویں آئے ہو؟ اے ایک قمیض زیرہ اے علی دی ہے، تلوار علی دی، اینو فروخت کر کے علی دی شادی دیاں تیاریاں کرنیاں نے تے قمیض تے تلوار تینوں ویچن واسطے آئے ہاں. حضرت ابو بکر عمر رضی اللہ تعالی عنہ پوچھتے ہیں کی قیمت لو گے؟ آندھے عثمان جو لے آنا ہی دے دے. حضرت عثمان گیا 450 درہم. کنے؟ 450 درہم لیا کے تے دے دیتا. حضرت ابو بکر دے عمر بڑے خوش ہوئے کہ انہیں دی قمیض تے تلوار نہیں سے. عثمان نے قیمت بڑی اعلیٰ دے دیتی ہے، خوشی نال واپس آ رہے ہیں. تے پچھو حضرت عثمان نے آواز دی ابو بکر عمر. ایک شیعہ مورخ لکھتا ہے اندر جدو ابو بکر عمر نو 450 عثمان نے دیتا نا 450 درہم، ابو بکر عمر اتوں دوڑ لا دیتی کہ کدرے عثمان اپنے سودے تو ہی نہ پھر دے. یہ بات کی گل ہے، پر من گیا کہ حضرت ابو بکر تے عمر دی کوشش حضرت علی دے نکاح دے اندر ہے اور پیسہ حضرت عثمان دا ہے. باقی منافقت تے غلاظت بات کی گل ہے جو انہیں بیان کر دیتے. حضرت ابو بکر نو آواز دیندے نے ابو بکر عمر واپس آؤ نا. حضرت ابو بکر عمر واپس آئے. فرمایا اے تلوار بھی لے جاؤ، قمیض بھی لے جاؤ، تے علی نو میری طرف شادی دا تحفہ دے دیو. چوانی ایک نہیں دیتی تے گلے عثمان دے کر دے. خبیثو او خدا دی قسمیں میرے ملک پاکستان دے اندر اینا کدی کسے چوڑے کمینے دا گلا نہیں کیتا جاندہ جنہ میرے نبی دے عثمان دا گلا کیتا جاندہ. آؤ امن میرے پاک نبی دے صحابہ، اینا دی عزت، اینا دا احترام امن دی علامت ہے. اور اسی اس ملک پاکستان دے اندر ابو بکر عمر عثمان و علی دی گستاخی برداشت کران گے؟ نبی پاک دے کول آئے اے پیسے ملے نے 450. اللہ دے نبی فرمان دے نے جاؤ پھر جا کے شادی دیاں تیاریاں کرو. حضرت ابو بکر نے 4 چیزاں خریدیاں. کنیاں چیزاں؟ 4 چیزاں خریدیاں.
ایک مسلہ خریدیا کہ فاطمہ نماز پڑھ لین کرن گیاں، ایک لوٹا خریدیا کہ یہ وضو کر لیا کرن گے۔ لوٹا پانی والے وضو پانی والے برتن نو کہا جاتا، لوٹے تو مراد یہی لوٹا نہیں جڑا ساڈے اسمبلیاں دے اندر لگے پھرتے ہیں یا ساڈے واش روماں 'چ لگے پھرتے ہیں، وہ لوٹا جنوں پانی جہدے اندر استعمال کیتا جاتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ایک چکی خریدی تے سارا تحفہ کنوں ملیا؟ حضرت فاطمہ نو۔ وہ جیڑی فاطمہ دی چکی دیاں گلاں کر دے ہو، اے خریدی تے حضرت ابو بکر تے حضرت عمر نے تے پیسہ عثمان دا جیڑے مسلے دیاں گلاں کر دے ہو، وہ مسلہ خریدیا تے ابو بکر تے عمر نے پیسہ عثمان دا جیڑا پانی واسطے برتن خریدیا او دے اندر وے خریدار حضرت ابو بکر تے پیسہ عثمان دا۔ چوتھی چیز جیڑی مشک پانی والی خریدے حضرت ابو بکر خریدی تے پیسہ عثمان دا رضی اللہ تعالی عنہ۔ کون عثمان؟ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ جو سنیا سنایا اللہ کے دعائے، اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔